السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والفجر وليال العشر والشفع والوتر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو مالک العلام فعال لما يريد يدبر الامر على كل شيء قدیر۔ ساری کائنات دے نظام نو چلان والا، آسمان اور زمین نو بنان والا، بغیر ستونہ دے آسمان نو کھڑا کرنے والا اور پانی تے زمین نو بچھان والا، پوری کائنات دے نظام نو چلان والا، جو کائنات دا خالق اور مالک علی کل شیء قدیر ہے۔ اور درود و سلام ساری کائنات دے سردار، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، شیما دے ویر بدر منیر رب دے حبیب، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
جس طرح تساں احباب نو معلوم ہے کہ رات ذی الحجہ دا چند نظر آ چکے ہیں، ذی الحجہ دا چند چڑھ چکے ہیں، کیونکہ اس سے چڑھن تو بعد جیڑے 10 دن نے، یعنی کہ عید والے دن تک بشامل عید والا دن، پاک پیغمبر علیہ السلام نے انہاں دناں دی بڑی ہی عظمت، فضیلت، مقام، وقار بیان فرمایا۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان المبارک دا مہینہ جس طرح آندا ہے، لوگ رمضان دیاں تیاریاں کردے نے، رمضان دے اندر نیکیاں کرنیاں، کیوں؟ رمضان المبارک دا مہینہ بہت زیادہ افضل ہے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے 10 دن نے رمضان المبارک نالوں بھی افضل ہیں، گویا کہ سانوں رمضان نالوں بڑھ چڑھ کے انہاں 10 دناں دی تیاری کرنی چاہیے، ذکر و ذکار روزیاں دا اہتمام کرنا چاہیے، کیونکہ بہت فضیلت بیان ہوئی انہاں 10 دناں دی۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر قسمہ بھی اٹھائیاں نے، فرمایا والفجر، سانو فجر دی قسم ہے، ولیال عشر، اور 10 راتاں دی قسم ہے۔ اور 10 راتاں کیڑیاں نے؟ تمام محدثین فرماندے نے 10 راتاں تو مراد ذی الحجہ دے 10 دن، 10 راتاں نے۔ امام مجاہد رحمۃ اللہ علیہ اور تمام محدثین دے نزدیک، ابن مسعود، تمام مفسرین دے نزدیک انہاں 10 راتاں تو مراد ذی الحجہ دیاں پہلیاں 10 راتاں نے۔ رمضان المبارک دا مہینہ افضل ہے، اور کہا جاندہ ہے کہ رمضان دیاں آخری 10 راتاں، آخری تاک راتاں جنہاں دے اندر لیلۃ القدر ہے، او افضل نے، لیکن رمضان المبارک دے آخری عشرے دے دن او پھر بھی انہاں نالوں افضل نہیں۔ راتاں دے اندر لیلۃ القدر آ جاندی ہے، اس واسطے افضل نے، لیکن رمضان المبارک دے آخری عشرے دے دناں نالوں ذی الحجہ دے 10 دن افضل نے۔ اس واسطے محترم بھائیو، سانوں چاہیے زیادہ تو زیادہ تیاری کر کے انہاں 10 دناں تو فائدہ اٹھا لئیے، اپنے گناہاں نو بخشوا لئیے، اپنے رب دے سامنے گڑ گڑا کے رو رو کے رب نو منا لئیے، سجدے پہ پہ کے، کیونکہ ایام معدودات دے لفظ رمضان المبارک دے بارے بولے گئے، ایک مہینہ 30 دن ہوندے نے، غالباً 30 دن، 29 دن ہوندے نے، لیکن اے انہاں تو بھی محدود پیکج ہے، صرف اور صرف 10 دن نے۔ اس واسطے سانوں چاہیے زور و شور نال تیاری کر کے انہاں 10 دناں تو فائدہ اٹھائیے، آؤ انہاں 10 دناں دی فضیلت بیان کریے، اللہ دا قرآن اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تو ثابت کریے کہ اللہ ذوالجلال والاکرام نے انہاں 10 دناں نو کنی فضیلت، مقام، وقار عطا فرمایا۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرماندے نے والفجر ولیال عشر والشفع والوتر
واللیل اذا یسر۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں 10 راتاں دی قسم اٹھائی ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے صحابہ فرمایا عام دنوں دی بنسبت اے 10 دن بہت زیادہ افضل ہیں، انہاں 10 دنوں دی فضیلت انی کو زیادہ اور دن کوئی انہاں دا مقابلہ نہیں کر سکتا۔ صحابہ کرام نے رضوان اللہ علیہ مجمعین نے سوال کیتا، اللہ دے پیغمبر فلا جہاد فی سبیل اللہ نالو بھی افضل ہیں، سب تو افضل اسلام دے اندر رکن جہاد ہے، بندہ اللہ دے راستے دے اندر جا کے لڑائیاں لڑدا ہے، جنگاں لڑدا ہے، اللہ دے راستے دے اندر جا کے اپنی جان قربان کر دیندا ہے۔ صحابہ نے سوال کیتا، اللہ دے پیغمبر بھلا جہاد نالوں بھی افضل ہیں؟ آمنہ دے لال نے فرمایا لیکن نہیں صحابہ جہاد نالوں افضل نہیں ہیں، ہاں وہ مجاہد ہیں جڑا اللہ دے راستے دے اندر نکلدا ہے، اپنی سواری لے کے اپنا مال لے کے نکلدا ہے۔ فرمایا اللہ دے راستے دے اندر جا کے اپنی جان بھی قربان کر دیندا ہے، اپنا مال بھی قربان کر دیندا ہے۔ او مجاہد جڑا اللہ دے راستے دے اندر سب کچھ قربان کرنے والا او مجاہد انہاں 10 دناں نالوں افضل ہے، صرف وہ مجاہد افضل ہے۔ اندے تو علاوہ فرمایا کوئی انہاں 10 دناں تو افضل شے ہے ہی کوئی نہیں، کوئی دن افضل نہیں۔ فرمایا کہ سب تو افضل جڑا دن ہے یوم نہر، یوم عرفہ، جدوں حاجی عرفات دے اندر ہوندے نے، سب تو افضل اور فضیلت والا دن۔ آمینہ دلال نے اس نو فرمایا انہاں دی فضیلت دا مقابلہ اور کوئی دن نہیں کر سکدا۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے اللہ ذوالجلال والاکرام عام دناں دے اندر بھی لوگاں نو جہنم تو آزاد کر دے رہندے نے، لیکن انہاں 10 دناں دے اندر جنیاں لوگاں نو جہنم تو آزاد کر دینے عام دناں دے اندر کوئی نہیں آزاد کر دین۔ حضرت ابن عمر، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال والاکرام جننے درجے انہاں 10 دناں دے اندر بڑھان دینے عام دناں دے اندر درجے نہیں بڑھ دین۔ اللہ ذوالجلال والاکرام انسان دے مرتبے بلند کر دے رہندے نے، عام دناں دے اندر انہیں مرتبے بلند نہیں ہوندے نے جنہیں مرتبے انہاں 10 دناں دے اندر بلند ہوندے نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، حضرت عمر کو یہودی آیا آ کے کہن لگا حضرت عمر جی نے تواڈے اندر اسلام دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک ایسا دن عطا فرمایا کاش دن سانو ملیا ہوندا اساں اس دن نو عید ہی بنا لیندے عید دے طور تے منایا کردے اس دن نو۔ حضرت عمر کہن لگے او دسنا او کیڑا دن ہے، او دسنا کیڑا دن ہے، او کیڑا دن ہے۔ او کہن لگے کہ ایت نازل ہوئی ہے اس دن دے اندر، کاش اس ایت دے بارے تو انہوں بھی پتا ہوئے۔ حضرت عمر بن خطاب کہن لگے رضی اللہ تعالی عنہ او یہودیان کیڑی او ایت ہے جیڑی ایت تو متاثر ہویا پھرنا آندا کاش اللہ سانو یہود نو او ایت عطا فرما دیندے اساں عید دے طور تے منایا کر دیندے اس ایت نو پکڑ لیندے۔ حضرت عمر نے پوچھا دس تے صحیح نا او ایت کیڑی ایت
لگے یہودی قرآن پڑھ کے دسن لگا آندا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آکن لگا اے الیوم اکملت لکم دینکم، اللہ نے 9 ذی الحجہ نو مقام عرفات تے آیت نازل فرمائی ہے کہ آج دے دن پیغمبر تواڈے تے تواڈا دین مکمل ہو گیا، آج دے دن دین مکمل ہو گیا۔ آکھن لگا ساڈے کو ہوندی آیت اے دن ساڈے کو آندا اسی تے بطور عید منایا کرنا سا۔ اللہ ذوالجلال والاکرام نے ایسی نعمت عطا فرمائی ہے تانوں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے اے جس دن آیت نازل ہوئی نام میدان عرفات دے اندر میں پاک پیغمبر علیہ السلام دے کول آقا دے کول موجود سان۔ آمینہ دلال نے فرمایا صحابہ آیت نازل ہوئی ہے، صحابہ آج دے دین مکمل ہو گیا۔ فرمایا حضرت عمر فرمان لگے میں آمینہ دلال دے کول سان، آمینہ دلال نے دین سارا دس چھڑیا، ساڑھے دین دے اندر اے عید ہی کوئی نہیں۔ اللہ نے 2 عیداں عطا فرمائیاں، آج دے مسلمانوں بھی سمجھ جانا چاہیے عیداں کنیاں۔ الیوم اکملت لکم دینکم، اللہ نے دین نو مکمل فرما دیتا، اللہ نے دین نو مکمل کر دیتا۔ دین دے اندر کاٹا تے وعدہ نہیں کرنا چاہیے، نہ دین دے اندر وعدہ ہو سکتا ہے نہ دین دے اندر کاٹا ہو سکتا ہے۔ ایتھے دین دے اندر 3 عیدان، ایتھے دین دے اندر نویں رسم و رواج۔ اللہ فرماتے ہیں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ آج دے دین مکمل کر دیتا۔ اے آیت بھی انہا دنہ دے اندر نازل ہوئی۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے ہیں وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ معلومات، ایام معلومات دے اندر اللہ نو کثرت نال یاد کرو۔ ایام معلومات تو مراد کی ہے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ایام معلومات تو مراد یوم عرفات عید دا دن سمیت اے 10 دن موجود نے۔ ایام معلومات تو مراد اے دن نے اس واسطے کیا گیا انہاں دناں دے اندر اللہ نو یاد کرو، اللہ دا ذکر و اذکار کریا کرو، اللہ دیاں تسبیحات کریا کرو، تحلیلات کریا کرو، تحمیدات کریا کرو، تمجیدات کریا کرو۔ وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ معلومات۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں دنوں تو افضل اللہ نے کوئی دن نہیں بنایا۔ انہاں دنوں دے اندر آمینہ دلال فرماندے نے صحابہ کثرت نال ذکر کریا کرو، اللہ نو یاد کریا کرو، ذکر الہی کریا کرو۔ حضرت ابن عباس فرماندے نے رضی اللہ تعالی عنہ، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اللہ نے قسم اٹھائی ہے والفجر ولیال عشر، اللہ فرماندے نے مینوں فجر دی قسم ہے ولیال عشر، 10 دناں دی قسم ہے، فجر دی قسم اٹھائی ہے۔ اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔
فرمایا فجر دے ٹائم قرآن دی تلاوت زیادہ کریا کرو۔ اللہ نے فجر دی قسم اٹھائی ہے، فجر دا وقت ایسا وقت ہے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں، اللہ دیاں برکتاں نازل ہوندیاں، اس ٹائم اللہ نو بڑھ چڑھ کے یاد کرنا چاہیے۔ آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے ایسے واسے ہی فرمایا صحابہ توانو 4 یمنی اونٹان یا 2 یمنی اونٹاں نالوں بہتر ایسی گل نہ دس دیاں۔ صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر جی ضرور دسے ہون۔ آمینہ دے لال فرماندے نے صحابہ جڑا بندہ فجر دی نماز پڑھ کے فجر تو بعد قرآن دیاں 2 آیتاں پڑھ لیندا ہے جا پڑھا دیندا ہے، سکھ لیندا ہے سکھا دیندا ہے، 2 آیتاں دی تلاوت کر دیندا ہے، گویا اللہ نے یمنی 2 سرخ اونٹاں نالوں بہتر بدلہ عطا کر دینے۔ فجر دی قسم ہے جنہیں اٹھائی اللہ نے نال ہی آکھیا فجر دی قسم والا یال نشر، اور سانو 10 راتاں دی قسم، اینا 10 راتاں فجر ٹائم بھی ذکر بڑھ چڑھ کے کرنا، اور 10 راتاں دے اندر اللہ نو بڑھ چڑھ کے یاد کرنا ہے۔ ہون اینا 10 راتاں دے اندر 10 دناں دے اندر اسی کام کیڑے کیڑے کرنے نے، کیڑے او کام نے جڑے ساڈے ذمے لگائے نے۔ آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا عام دناں دی بنسبت نیکی بہت زیادہ بڑھ جاندی ہے، اس واسطے کثرت نال سانو کیڑے کیڑے کام کرنے چاہیے نے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے محترم بھائیوں سانو اشراق دا اہتمام کرنا چاہیے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیندا اللہ مکمل حج تے عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ 2 رکعتاں اشراق دیاں مکمل حج تے عمرے دا یہ ثواب ملدا، وہ والا حج نہیں جڑا اتھے جا کے اسی حج عمرہ کر کے تے بعد ٹینڈ کروائی دی ہے، وہ اتھے جا کے کروانی ہوندی ہے۔ تے حج تے عمرے دا ساڈے اتھے بھی ٹرینڈ چلیا کھڑا کہ حج تے حج عمرہ ادا کرن تو بعد ٹینڈ کروائی دی ہے، وہ حج تے عمرے دا ثواب اللہ عطا کردے نے، ٹینڈ اتھے جا کے مکے جا کے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ 2 رکعتاں ادا کر دین، اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیندن اللہ مکمل حج مبرور دا ثواب عطا کر دیندے نے۔ مقبول شدہ حج محترم بھائیو حج دے اتے جاؤ گے نیت خالص نہیں ہوئے گی، حج مقبول شدہ نہیں ہوئے گا، اگر لباس پاک نہیں ہے حج قابل قبول نہیں ہے، اگر رزق حلال دا نہیں ہے حج قابل قبول نہیں ہے۔ 8-10 لاکھ کے لگاؤ گے اگر وہ 10 روپے حرام دے آ گئے حج قابل قبول نہیں ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بندہ فجر دی نماز پڑھے، فجر دی نماز پڑھن تو بعد مسجد دے اندر بیٹھا رہندا جدوں سورج طلوع ہو جاندا 2 رکعتاں ادا کر لے اللہ ذوالجلال والاکرام مکمل حج تے عمرے دا ثواب عطا کر دیندے نے۔ پاک پیغمبر علیہ السلام دا فرمانے علی شان محترم بھائیوں سانو انہاں دناں دے اندر صدقات و خیرات زیادہ تو زیادہ کرنے چاہیے نے، اللہ دے راستے دے اندر مال خرچ کرنا چاہیے۔ آمینہ دے لال بڑھ چڑھ کے مال خرچ کر دیندے، رمضان المبارک دا مہینہ آندان افضل دن آ جاندے، آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم تیز آندھی دی طرح صدقہ کیتا کر دین۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرمان دینے صدقہ مالک دی قبر نون گرمی تو ختم کر دین بندہ صدقہ کر دین اللہ ذوالجلال والاکرام اسے قبر دی حبس گرمی نو آگ نو دور کر دین دینے۔ اس واسطے سانو اللہ دے راستے دے اندر روپیہ پیسہ خرچ کرنا چاہیے۔ اللہ سانو کنا
عطا کر دینے اے محترم بھائیوں اللہ ساڈے کولو زکات مانگ دینے اللہ اگر سانو اینے چیز عطا کرن اینے پیسے عطا کرن اللہ فرماندے نے میرے راستے دے اندر اینے کو دینے نے سارے دے سارے پاک ہو جان گے اگر اینے کو انکار کر دیتا 1 لاکھ دینا ہوئے اللہ نے کروڑ دیتا ہوئے او دے اندروں اللہ فرماندے نے میرے راستے دے اندر کوئی 2-4 لاکھ ادا کر دیوں سارے ہی پاک کر لوانگا اسی 2-4 لاکھ ادا کرن لگے قطرانے مان اسی کوٹ کے رکھنے اے اللہ دے راستے دے اندر یارو ایتھو اس مثال تو سمجھو اساں پہلی دے اندر 1 من بیج پانے 1 من نون 40 تو 50 من کرنے والا کون ہے اللہ اینا 40 تو 50 من کرنے والا پھر اس رب دے راستے دے اندر 2 من کر لگ دیں لگے کیوں اسی چچک دیں ہچکچانے 2 من اللہ دے راستے دے اندر دے دینا چاہیے اگر 1 من بیج پاؤ اللہ 1 من نو 1 من ہی رکھے تسی کی کر لو گے کی بگاڑ لینا رب دا اللہ فرماندے نے اینا بڑا چڑھا کے تانوں عطا کرنا جدو میرے راستے ہی دین دی واری آندی ہے ادو اٹ کٹ دے جے اللہ دے راستے ہی دین دی واری آندی بھلا کی اکثر گڈیاں دے اندر ویکھیا ٹھیپے رکھے ہوندے نے یہ کی ہے جی یہ غریباں مسکیناں نوں دینے نے تے جدو آپ لین دی واری آندی ہاتھ چک لیندے مسین تے یا اللہ پورا کروڑ ہی سیٹ 2-4 ارب ہی سوٹ میرے اوپر ادو اللہ دے راستے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کولوں اور حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انہاں کولوں بھی بندے نے سوال کیتا آ کے گل بات ہون لگی دیوا مچن ڈیا دیوے نوں ماری پھوک دیوا بند کر دیتا کہنے لگے ایڈا شوم آدمی میں دے کو اللہ دے نام تے منگنا انہیں کی دینا وہ کہنے لگے اللہ دے نام تے دیو کچھ انہاں جیب دے اندر ہاتھ ماریا جننے پیسے آئے سارے دیتے فقیر کہنے لگے کی معاملہ کہنے دے میں بھی رب دے راستے گنن تو بغیر ان گنت دینا تے جدو میری آری آندی اللہ مینوں بھی ان گنتی عطا کر دیں دیں اللہ لا تعداد عطا کر دیں دیں میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اتقوا النار ولو بشق تمرۃ اپنے آپ نو جہنم دی اگ کولوں بچاؤ چاہے اللہ دے راستے دے اندر 1 کھجور دا ٹکڑا ادا کر کے بچاؤ پاک پیغمبر علیہ السلام دا فرمانے علی شان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے بندہ اللہ دے راستے دے اندر کوئی چیز صدقہ کر دین اللہ ذوالجلال والاکرام 70 شیطاناں دے جبڑے توڑ کے رکھ دیندے نے اللہ دے راستے دے اندر عام دناں دی گل ہون ڈئی عام دناں دی گل جدوں عشرہ ذی الحجہ دے 10 دن آ جان انہاں دناں دے اندر صدقہ ادا کرو گے 70 شیطان نہیں بلکہ 70 لاکھ شیطاناں دے جبڑے ٹوٹ جان گے اس واسطے اللہ دے راستے دے اندر سانو صدقہ کرنا چاہیے اس تو اگلا کام کی کرنا چاہیے روزیاں دا اہتمام کرنا چاہیے پاک پیغمبر علیہ السلام انہاں دناں دے اندر روزیاں دا اہتمام کر دیں جمعرات دا روزہ رکھ دیں سوموار دا روزہ رکھ دیں بلکہ محدثین فرماندے نے انہاں دناں دے اندر اللہ نے 10 دن عطا کیتے نے سانو 10 دناں دے روزے رکھنے چاہیے نے والا یالن عشر اللہ نے 10 دن عطا کیتے نے انہاں 10 دناں دے روزے رکھنے چاہیے نے پاک پیغمبر علیہ السلام خاص کر کے یوم عرفہ یوم عاشوراء دا روزہ رکھیا کر دیں آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم یوم عرفہ دا روزہ رکھ دیں صحابہ کرام نے سوال کیتا اللہ دے پیغمبر اگر 9 ذی الحج دا روزہ رکھاں گے اللہ سانو عطا کی کرے گا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا صحابہ ایک دن 9 ذی الحج دا روزہ تسی رکھ لو گے اللہ 2 سال دے گناہ معاف فرما دیں گے 1 سال جڑا گزر گیا اور 1 سال جڑا آنا مان 2 سال دے گناہ فرمایا
روزہ ایک رکھو گے گناہ 2 سال دے معاف ہو جان گے 2 سال دے گناہ معاف ہونے نے ایک روزہ اور محدثین فرماندے نے کہ یوم عرفہ دا ایک روزہ رکھن نال اللہ ذوالجلال والاکرام اینا ثواب عطا کردے نے گویا کہ تسی 6 مہینے روزے رکھے نے 6 مہینے روزے ایک روزہ رکھنا یوم عرفہ 9 ذی الحج دا روزہ رکھنا اللہ ذوالجلال والاکرام نے انہاں دنوں نوں اہمیت اور فضیلت کیوں اینی عطا کی تھی اور محترم بھائیو پہلا بھی بیان کر چکے ہیں کہ انہاں دے اندر تمام عبادات اکٹھیاں ہو جاندیاں اور رمضان المبارک دے اندر تمام عبادات کٹھیاں نہیں ہو سکتی ہیں حج رمضان دے اندر آمدہ ہی نہیں حج رمضان دے اندر اینا دنوں دے اندر حج بھی آ جاندہ قرآن دی تلاوت بھی آ جاندی نماز بھی آ جاندی حج بھی آ جاندہ روزے بھی آ جاندے تمام قسم دے اعمال اگر آ کے جمع ہوندے نے تے اینا 10 دنوں دے اندر جمع ہوندے نے تمام عبادات کٹھیاں ہو جاندیاں نے ہون حج دا نام لینڈے حج اللہ نے اتنا عظمت والا رکن رکھیا اتنا فضیلت والا تے بندہ حج تے جائے فرمایا کہ انج لوٹدا ہے جویں ماں دے شکم چوں اج ہی پیدا ہویا کوئی گناہ ذمے نہیں رہ جاندہ بندہ حج کر کے آئے حج بیت اللہ ہون بعض لوگ دل دے اندر خیال لا کے بیٹھے نے کہ لوگ چلے گئے حج تے غربت ہے کی کریے حج تے نہیں جا سکتے آؤ 1-2 اعمال ایسے دسے ہیں کہ اسی ایتھے بہ کے حج دا ثواب لے سکنے ایتھے بہ کے بھی میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ نظر محبت دے نال نظر رحمت دے نال اپنی ماں والے محبت دی نظر نال دیکھے گا اللہ ذوالجلال والاکرام مقبول شدہ حج دا ثواب عطا کر دیں گے حج دا ثواب چہرہ دیکھے جے ماں دا کیسا ہے رتبہ ٹھنڈی ماں دی چھان دا ہستی نادی دونوں جاگتی بھلائیا ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیا پر آندی اس نو جس دے دل دی صفائیا آمینہ دلال فرمان دینے ماں والے نظر محبت دے نال ایک دفعہ دیکھو گے اللہ مقبول شدہ حج دا ثواب عطا کر دیں گے صحابہ نے سوال کیتا اللہ دے پیغمبر 2 دفعہ دیکھیے آقا فرمان دینے اللہ 2 حجاں دا ثواب اللہ دے پیغمبر 30 دفعہ دیکھیے فرمایا 30 حجاں دا ثواب آقا جی 100 حج دا ویکھیے 100 دفعہ ماں والے ویکھیے آقا فرمان دینے نام ہی واللہ اکبر اللہ اسوں بھی بڑا 100 دفعہ ماں والے نظر محبت نال دیکھو گے اللہ 100 حج دا ثواب عطا کر دیں گے اوے جاؤ گل کرن لگا اللہ دی قسم ایتھے ماں نو ناراض ماں نو اپنے تو دور کر کے ماں نو گھروں کڈ کے جاؤ بیت اللہ دے اندر چلے جاؤ دیوارنا چمٹ جاؤ اللہ دی قسم کوئی عبادت قبول نہیں ہوئے گی کیوں حج سارا اتھے سٹ کے حج سارا اتھے برباد کر کے چلا گیا اے ماں نو نہ ستایا کرو فرمایا ماں والے بندہ صرف ایک دفعہ نظر محبت نال دیکھ دا اللہ ایک حج دا ثواب عطا کر دیندے نے تے جڑا گھر دے اندر جاندا بار بار ماں والے ویندا اللہ کنے حجاں دا ثواب عطا کر دے اس واسطے ماں والے نظر محبت رحمت دی نظر نال دیکھیا کرو میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندہ مسجد دے اندر آ کے علم دی کلاس سکھ دے مسجد دے اندر کلاس لگائی جاندی ہے علم سکھیا جاندا سکھایا جاندا ہے فرمایا مسجد دے اندر آ کے علم حاصل کر دے اللہ انہوں حج دا ثواب عطا کر دیندے نے ساڈے بابے ڈرے پھردے ہوندے نے وہ جی نا آج جی بابا جی قرآن ہی سکھ لئیے
تجوید، کوئی نماز کا ترجمہ، نہ عمر لنگ گئی ہے، ہون گئی۔ اوے میں کہنا اللہ دی قسم ہونی آ جاؤ، ہونی علم والا آ جاؤ۔ علم سکھدیاں نہیں زبان تے چڑھدا نہ چڑھے، نہیں ذہن دے اندر آندا نہ آئے، لیکن علم سکھدے دنیا تو ٹر جاؤ گے۔ کل قیامت دے دن اللہ تانوں طالب علماں دے نال اٹھائے گا، قرآن دے طالب علماں دے نال۔ اے ضروری نہیں، اسے واسطے پاک پیغمبر نے فرمایا کہ قاری قرآن ایک لفظ پڑھدا ہے اللہ 10 نیکیاں عطا کردے نے، تے جڑا موٹی زبان والا بابا آڑ کے پڑھدا ہے اللہ ایک لفظیاں 30 نیکیاں عطا کردے نے۔ کیوں؟ ان دے زبان تے چڑھدا ہی نہیں، کوشش کر کے چڑھاندا پھر بھی نہیں چڑھدا۔ اللہ فرماندے نے تو کوشش کرن لیا اسی تینوں 30 نیکیاں عطا کردے نے۔ اس واسطے فرمایا مسجداں دے اندر آ کے علم سکھیا کرو، اللہ حج دا ثواب عطا کردے نے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا وَيَذْكُرُ اسْمَ اللَّهُ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ۔ انہاں دناں دے اندر اللہ نو کثرت نال یاد کریا کرو، کثرت نال یاد کریا کرو۔ انہاں دناں دے اندر محترم بھائیوں تکبیرات پڑھیا کرو، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ وأصیلا۔ صحابہ کرام دا معمول ہیں، حضرت مجاہد رحمت اللہ علیہ فرمان دینے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جدوں حج دے 10 دن آ جاندے ذی الحجہ دا چند نظر آ جاندا، بازاراں دے اندر نکل جاندے، اچھی آواز نال پڑھ دے اللہ اکبر تاکہ لوگ انہاں نوں سن کے تکبیرات نوں بلند کرن۔ اے بازاراں دے اندر نکل جاندے، بازاراں دے اندر چلدیاں پھردیاں اچھی آواز نال پڑھ دے اللہ اکبر لوگ انہاں نوں سن کے تکبیرات دا اہتمام کر دیں۔ اے محترم بھائیوں اسی بازار دے اندر جاواں گے، تکبیرات نوں بلند کران گے، اگر ساڈی تکبیرات نوں سن کے 100 بندے نے پڑھنا شروع کر دیتا سانو اپنا تے ثواب ملنا ہی ملنا، ان 100 دا ثواب بھی سانو ملے گا۔ کیوں؟ سانو سن کے انہوں شروع کیتا ہے۔ اس وقت ساڈا ماحول ہی عام عجیب ہو گیا، ساڈا ماحول بازار دے اندر نکل کے اچھی پڑھو، جا کے تلاوت شروع کر دو بازار دے اندر، پتہ نہیں انہوں مولوی نے کی ہو گیا۔ بڑے عجیب تاثرات، عجیب نظرانہ لوگ ویکھن گے، تلاوت ہو رہی ہوئے، آواز شروع ہو جائے تے بازار دے اندر گانے پڑھے جانتے کوئی نہیں خیر جی یہ تو چلتا ہی رہتا عام بہت۔ اور محترم بھائیو بازار اللہ دے ذکر نال گونج اٹھنے چاہیے نے، پتہ چل جائے کہ 10 دن آئے نے انہاں دے نال۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دناں دے اندر بازاراں دے اندر گونج پا دیندے سن، اچھی آواز نال تکبیرات پڑھ دے۔ سانو بھی چاہیے، ساڈا بھی طرز عمل ہونا چاہیے، چل دے پھر دے جائیے، صرف اور صرف اسی تکبیراں رکھیاں کتھوں تک محدود، عید والے دن تک۔ قاری صاحب مسیح تے آ کے اتلے سپیکر کھول کے آندے نے تکبیرات پڑھ دے آؤ تے تکبیرات پڑھ دے جاؤ، ادوں پڑھ دے آندے نے تے گھر پہنچ گئے اگلے 13 تک تکبیرات پڑھنیاں، کوئی بندہ تکبیر نہیں پڑھتا۔ اور محترم بھائیو تکبیرات دا اہتمام دیکھو تے صحیح، تسی کہہ کی رہ جائے اللہ اکبر، اللہ سب تو بڑا، اللہ سب تو وڈا، اللہ اکبر لا الہ الا اللہ، اللہ تیرے علاوہ کوئی الہ، کوئی معبود، کوئی مشکل کشا، کوئی شہنشاہ حاجت روا کوئی نہیں، وللہ الحمد، اللہ تو ہی ہے سب کچھ، شہنشاہ دا شہنشاہ تو ہی ہے۔ اللہ دیاں تعریفات، تمجیدات، تحلیلات صحابہ کرام کیا کیتا کر دیں۔
میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ زبان دے اندروں ایک دفعہ کریں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ واللہ اکبر اپنی زبان دے اتے ذکر لے آندا اور ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹیاں دلانوں جوڑن والا لوگ مارے مارے پھر دینے کدی ادھر پچھے پھر دینے کی ہویا جی دل پریشان رہندا کی ہویا جی دل دے اندر بڑیاں غمگمیاں آ گئیاں بڑیاں پریشانیاں آ گئیاں ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹیاں دلانوں جوڑن والا کوئی پریشانی آ گئی ہے کوئی مصیبت آ گئی ہے اللہ دا ذکر کرو اللہ ذوالجلال والاکرام پریشانی نو دور کر دیں گے ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹیاں دلانوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بولن آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ زبان دے اندروں ایک دفعہ کہندا سبحان اللہ فرمایا انہوں اللہ بشارت دے دین واجب ہو گئی صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر کی واجب ہو گئی فرمایا جنت واجب ہو گئی ہے جڑا بندہ زبان دے اندروں ایک مرتبہ سبحان اللہ کہندا اور پاک پیغمبر دا فرمانے عالی شان صحیح البخاری دے اندر موجود ہیں آمینہ دلال فرماندے نے سبحان اللہ والحمدللہ تملأان بین السماوات والارض فرمایا بندہ زبان دے اندروں ایک مرتبہ کہندا سبحان اللہ ایک مرتبہ کہندا الحمدللہ زمین تو لے کے آسمان تک سارا خلا نیکیاں نال بھر جاندا ایک مرتبہ زبان دے اندروں کہن چ تے جڑا بندہ بار بار 10 دنوں دے اندر سبحان اللہ دی رٹ لائی فردا ہے اور میرا ایمان ہے جدو بار بار کہو گے نا سبحان اللہ اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ تو پاک ہے اللہ فرمان کے میرے بندے جا میں تینوں تیرے گناہاں تو پاک کر چلیا اللہ گناہاں تو پاک کر دیں گے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا فرمانے عالی شان فرمایا انہاں 10 دناں دے اندر تکبیرات دی کثرت نال پڑھنیاں نے حضرت عبد الرحمن ابن ابی لیلہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے آمینہ دلال نے فرمایا تکبیرات 9 ذی الحجہ دی فجر تو لے کے 13 ذی الحجہ دی عصر تک پڑھیاں جا سکدیاں نے 13 ذی الحجہ جنہیں دن قربانی کیتی جا سکتی 13 ذی الحجہ دی عصر تک تکبیرات پڑھنیاں نے اور پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انہاں دنوں دے اندر ناخن اور بال نہیں کٹنے چاہیے اے بھی کرنے والا کام ہے انہاں دنوں دے اندر ناخن جیڑے بندے نے قربانی کرنی ہوئے قربانی ناخن اور بال نہیں کٹوا سکتا ہاں جنہیں قربانی نہیں کرنی ارادہ رکھدا ہے کہ میں قربانی کرنا لیکن اللہ نے استطاعت نہیں دیتی قربانی دی استطاعت نہیں ماڑا بندہ ہے آمینہ دلال نے فرمایا وہ بھی انہاں 10 دنوں دے اندر ناخن بال نہ تراشے بال نہ کٹے ناخن نہ تراشے اللہ انہوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے قربانی دا ثواب میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال دے کول حضرت عمر بن عاص آ گئے رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر قربانی دا ارادہ رکھنا اللہ دے پیغمبر گھر دے اندر جانور موجود نہیں ایک بکری دودھ دین دیئے دودھ والی بکری میرے کول موجود ہے آمینہ دلال انہوں ذبح کر دیاں آقا فرمان دینے نہیں انہوں نہیں ذبح کر بلکہ انج کرنا انہاں 10 دنوں دے اندر اپنے بال نہ کٹوائیں ناخن نہ کٹوائیں اللہ تینوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے
ਸੌਖਾ ਜਿਹਾ ਕੰਮ ਹੈ। ਹੁਣ ਲੋਕ ਮਸਲੇ ਪੁੱਛਣ ਡਏ ਨੇ, ਕਈਆਂ ਦੇ ਫੋਨ ਆਉਣ ਡਏ ਨੇ, ਉਹ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਚੰਨ ਚੜ੍ਹ ਗਿਆ ਤੇ ਹੁਣ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਮਜਬੂਰੀ ਦੇ ਤਹਿਤ ਵਾਲ ਸ਼ਾਲ ਤੇ ਬੰਦਾ ਕੱਟ ਹੀ ਸਕਦਾ। ਉਹ ਮੈਂ ਹੈ ਜੀ ਨਹੀਂ ਕੱਟ ਸਕਦਾ। ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਫਿਰ ਈਦ ਵੀ ਆ ਰਹੀ ਹੈ, ਈਦ ਤੇ ਬੰਦਾ ਫਿਰ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਸੋਹਣਾ ਵੀ ਤਾਂ ਲੱਗਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। ਉਹ ਸੋਹਣ ਨੂੰ ਪਰੇ ਕਰੋ, ਲੱਗੇ ਨਾ ਲੱਗੇ, ਲੇਕਿਨ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ? ਸੁਨਤ ਰਸੂਲ ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਸੁਨਤ ਰਸੂਲ ਤੇ ਅਮਲ। ਔਰ ਕਈ ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਦਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕੁਰਬਾਨੀ ਕਿਹਦੀ ਕਰਦੇ ਨੇ? ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਕੁਰਬਾਨੀ ਜਾਨਵਰ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕਰਨ ਤੋਂ ਠੀਕ ਅੱਧੇ ਘੰਟੇ ਬਾਅਦ ਦਾੜੀ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਚੱਲ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸੁਨਤ ਰਸੂਲ ਨੂੰ ਕੱਟ ਕੇ ਨਾਲੀਆਂ 'ਚ ਗਿਰਾਇਆ ਜਾਂਦਾ। ਔਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਭਾਈਓ, ਸੁਨਤ ਰਸੂਲ ਤੇ ਅਮਲ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਕਿੰਨਾ ਕਰਨਾ। ਔਰ ਮੈਂ ਕਹਿਣਾ ਕਿ ਜੋ ਆਓ ਅੱਜ ਕਹਿੰਦੇ ਨਾ ਟੱਕ ਲਾ ਲਈਏ, 100 ਹੱਥ ਰੱਸਾ ਸਿਰੇ ਤੇ ਗੰਢ, ਆਓ ਟੱਕ ਲਾਈਏ। ਬੰਦਾ ਕਿਉਂ ਦਾੜੀ ਕਟਵਾ? ਕਿਸੇ ਨੂੰ ਕਹੀਏ ਨਾ ਦਾੜੀ ਰੱਖ ਲਓ, اور مولوی صاحب تمہیں پتہ شادی ہو لیندے ہو تو پھر رکھ لینی اسی اندا شادی نال کی تعلق ہے مینوں اج تک یہ نہیں سمجھ آئی شادی نال کی تعلق ہے یہ داڑھی عورت دے منہ تے نہیں ہوندی مرد دے منہ تے آندی ہے کئی کرنے واسطے فرق کرنے واسطے عورت تے مرد دے اندر فرق کرنے واسطے وہ آندی منہ دے اوتے دس دی تو بندہ ہے یہ کٹدا کہندا کوئی نہیں لب کوئی بندہ بندہ میں نہیں وہ بار بار آندی دس دی تو بندہ کٹدا رہندا وجہ کی ہے کہ میں خوبصورت لگا وہ کائنات دے اندر سب تو اگر خوبصورت انسان ہے تو وہ کیڑا انسان سی اللہ نے پیدا فرمایا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری زندگی اللہ نے آمینہ دے لال دے چہرے تے مکھی نو نہیں بیٹھن دیتا کیوں مکھی گندی چیز ہے تے داڑھی اینی بری چیز ہوندی کدی آمینہ دے لال دے چہرے تے آندی اللہ فرماندے نے لام رکا ہے پیغمبر تیری جوانی دی قسم تیرے چلن پھرن دی آمینہ دے لال دے چہرے دیاں قسمہ اٹھائیاں کیوں خوبصورت سی وہ داڑھی پا کے خوبصورت سی کہ داڑھی کٹ کے ہونے نا دنوں دے اندر داڑیاں ودنیاں نے نا 10 دنوں دے اندر نہیں کٹوانیاں 10 دن تے وہ پھر انشاءاللہ الرحمن اسی اگلے کٹاونی نہیں اسی کہنا جان دیو جدھر نو جان دی ہے جان دیو ودن دیو داڑھی تاکہ انشاءاللہ مومن لگو قبر دے اندر جانے اچھا آخری وری آخری گلاں جدو بندہ کی ہوندا فوت ہوندا سب تو پہلا لوگ کی کردے نے رکھیا جے جنازہ کی ویکھنا منہ تے جے منہ ملدا ہے مومن دے نال تے جے منہ ملدا ہے انگریز دے نال او میرے محترم بھائیو انشاءاللہ رکھاں گے نا سی ساڈا مومنہ دے نال چہرہ ملنا چاہیے کم از کم مومنہ دے نال چہرہ ملنا چاہیے ہے کو بندہ کبھی اج وعدہ کرنا سنت رسول نو نہیں کٹنا میں انشاءاللہ پکی گل ہے میرا چہرہ آمینہ دے لال دے چہرے نال ملنا انشاءاللہ الرحمن ہے کو بندہ کہندا کہ اج میں انشاءاللہ آمینہ دے لال دے چہرے نال ملا دیں گا اپنا چہرہ اور اس تو بعد کرنے والا کام کیے آمینہ دے لال نے فرمایا قربانیاں کرنی چاہیے انہاں 10 دنوں دے اندر قربانی کر دے اور سب تو بڑا اختلاف جڑا اج کل پیدا ہویا نا امت مسلمہ دے اندر سب تو وڈی گل کی ہے جی کٹے دی قربانی جائز ہے کہ نہیں سب تو وڈی چیز بار بار سوال آندا ہے کہ کٹے دی قربانی بھئی کٹا کیوں کرنا پہلی گل تے کٹے دی قربانی کیوں کرنی اللہ نے جدو 8 جانور گنا دیتے ہیں قرآن دے اندر سورت حج دے اندر بھی سورت انعام دے اندر 8 جانوراں دا تذکرہ فرمایا 8 جانور کرو جیڑا کٹے دا تذکرہ ہی کونی گل ہی کونی تے پھر بھج کے وہ تمہیں پتہ کٹے دی قربانی کرنی چاہیے کیوں اگوں دلیلاں دیندے نے اندا دودھ کیوں پیندے جے اندا گوشت کیوں کھاندے جے اچھا حقیقے دے اوتے آمینہ دے لال نے فرمایا چھوٹے جانور بکرا تے دمبا ذبح کیتا جا سکدا حقیقے دے اوتے بکرا تے دمبا ہن اونٹ گائیاں انہاں دا دودھ نہیں اسی پیندے نو کر لیں گے حقیقے دے اوتے کوئی بچہ پیدا ہوئے 2 اٹھ کر لیں گے اسی 2 اٹھ کر لو اللہ کڈے مہنگے نے 2 اونٹ بچہ پیدا ہوئے ذبح کر لو اللہ دی قسم حقیقہ نہیں یہ ہوندا کیوں حقیقہ ہوندا سنت رسول تے عمل کردیاں ہویاں 2 بکرے ذبح کرنا تے 2 اونٹ کرنا نہیں تے اسی طرح ہی قربانی ہے تے جدو قربانی دے جانور تے کیوں کٹا سی وچ کھولنا آن کے نہ ہاں سارے علماء دا متفقہ فیصلہ
کہ اگر منڈیاں دے اندر دوسرے جانور جڑے مک جان نا، جڑے دوسرے جانور ہے کہ منڈیاں دے اندر اونٹ ہو گیا، اونٹنی اونٹ دوویں، بیل تے گائے، اور دوسرے پھر اگے بھیڑ تے لیلا تے بکری بکرا، یہ 8 جانور نے اگر مک جان تو پھر کٹا کر لو۔ صرف اور صرف کس واسطے کیتا جاندہ؟ کٹے دا گوشت بڑا کرارا ہوندا، بس وہ کرارا گوشت ہی کھاؤ گے ثواب نہیں لبدا۔ اسی صرف اور صرف قربانی کرنی اللہ دی رضا دی خاطر۔ لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالہ التقوی۔ اللہ کہندے نے نہ تہاڈا گوشت نہ تہاڈا خون پہنچدا، صرف دلاں دا تقوی پہنچدا۔ اس واسطے محترم بھائیو کم وہ کرنا سی جڑا سنت رسول دے مطابق ہوئے، سنت رسول دے مخالف کام کر کے اسی اپنی قربانی بھی ضائع کر بانگے، سارے عمل ضائع کر بانگے۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صحابہ نے سنیا، اللہ سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔